محمد دے در تے لگاون سوالی، محمد دے در تے لگاون سوالی، اے دنیا تینوں کچھ بھی نہیں دین والے، اے دنیا تینوں کچھ بھی نہیں دین والے، محمد دے در تے لگاون سوالی، محمد دے در تے لگاون سوالی، مراداں تیری پوری ساری تھی ویسے، مراداں تیری پوری ساری تھی ویسے، پڑھی جا تو ناتا، پڑھی جا تو ناتا انہاں دی قوالے، پڑھی جا تو ناتا انہاں دی قوالے، محمد دے در تے لگاون سوالی، محمد دے در تے لگاون سوالی، اے دنیا تینوں کچھ بھی نہیں دین والے، محمد دے در تے لگاون سوالی، دل وچ رکھی تو مدینے دی گلیاں، دل وچ رکھی تو مدینے دی گلیاں، پئی گونجے کناں وچ اذان بلال، پئی گونجے کناں وچ اذان بلال، محمد دے در تے لگاون سوالی، محمد دے در تے لگاون سوالی، جے پنج تن تڑے تا زمانے تڑے، جے پنج تن تڑے تا، جے پنج تن تڑے تا زمانے تڑے، عرض و سما دے خزانے تڑے، اوے اپنے پرائے، اوے اپنے پرائے سبھی نوں پہ بڑے دے، اوے اپنے پرائے سبھی نوں پہ بڑے دے، اے پنج تن در تو کوئی آیا نہ کھالے، اے پنج تن در تو نہ اے پنج تن در تو کوئی آیا نہ کھالے، محمد دے در تے لگاون سوالی، محمد دے در تے لگاون سوالی، سانو یاس رہنے میٹھے مدنی دے، ساڈے حال تے گرم ہزار تھسن، اسی کار دی گرمی دی معاشر وچ اڈو جلوہ گر سرکار تھسن، ابو بکر عمر عثمان علی ساڈے حامی چارے یار تھسن، جیندے تابش سے پڑھ دے ہاں اندے لب ہلسن بیڑ پار تھسن، اندے لب ہلسن بیڑ پار تھسن، محمد
محمد دے در تے لگاون سوالی میرے وچ منگن دا ہنر بھی تا کوئی نہیں میرے وچ منگن دا ہنر بھی تا کوئی نہیں میرے لفظاں وچ او اثر بھی تا کوئی نہیں رلایا ہے دنیا نے اتنا حبیب رلایا ہے دنیا نے اتنا حبیب لہو دی پٹ سدی اکھائیں چلا لے محمد دے در تے لگاون سوالی اے دنیا تینوں کچھ بھی نہیں دینا والے محمد دے در تے لگاون سوالی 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 محمد دے در تے لگاون سوالی